بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ یہ تھے شاعر اسلام حضرت مولانا ندیم ربانی صاحب۔ کالا رنگ تے حبشے دے رہن والا کیتا پیار بلال نے دل لاکے، کالا رنگ تے حبشے دے رہن والا کیتا پیار بلال نے دل لاکے، تے کافر کہن بلال نو چھڑ کلمہ مارن پتھر پیروں وچ گل لاکے، تے بلال آکھے میں کلمہ نہیں چھڑنا، تسی ویکھ لو اپنا تل لاکے، تے رب حسن بلال دا ونڈ چھڑیا ہر سونی صورت تے تل لاکے۔ آپ کی بھرپور توجہ میں دعوت دے رہا ہوں خطیب اسلام، آسمان خطابت کا چمکتا ستارہ، نوجوانوں کے دلوں کی دھڑکن، قاری قرآن، خطیب اعظم لاہور، محترم جناب حضرت مولانا آصف متولی صاحب ایک نام لگا نعرہ تکبیر۔ بات دبا ہے ڈنڈی مار دے سپیکر دیو پتہ نہیں لگتا، چنگا بھلا پتہ لگتا ہے۔ تاجدار ختم نبوت، سارے بولو قسم لگے تھا، تاجدار ختم نبوت۔ آپ کی بھرپور توجہ میں تشریف لاتے ہیں محترم جان حضرت مولانا آصف متولی صاحب۔ او مسجد اندر آ جان تے قاری ذکریہ صاحب جتھے بھی آگئے وہ بھی ذرا میرے قریب آ جان۔ تے یاسر پٹی صاحب بھی ماشاءاللہ میرے سٹیج تے تشریف لیں۔ پٹی صاحب آؤ ذرا سٹیج تے آؤ نا یہ تھے۔ ان پھر دیکھو نا انہوں مضبوط کرو، ایک کو دفعہ انہوں اور کلوز کرو انہوں۔ الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا فیہ، اللہم صلی علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب زدني علما، رب زدني عملا، رب زدني فهما۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ وقل لعبادي يقولوا التي هي أحسن إن الشيطان ينزغ بينهم إن الشيطان كان للإنسان عدوا مبينا۔ گنج بخش فیض عالم ہے فقط ذات خدا، نہ کہ سادہ
پیر کامل ہے محمد مصطفیٰ، خدا کا ذکر کرے اور ذکر مصطفیٰ نہ کرے، ہمارے منہ میں ہو ایسی زبان خدا نہ کرے، اور در کریم پہ ایسا نہیں دیکھا کوئی سوال کرے اور مولا عطا نہ کرے۔ مختصر حمد و ثنا کے بعد معزز محترم سامعین سامعات، سیرت سید سرور کونین کانفرنس چوگیاں غلام فرید منڈی احمد آباد کے اندر انعقاد پذیر ہے۔ میرے تو بعد بہت سارے علماء کرام دا خطابات ہونے والے نے، پروگرام دا آغاز ہو رہا ہے۔ میں شکر گزار ہاں میرے بھائی میرے محسن قاری المقری زکریا عاجز صاحب دا، اور میرے بڑے بھائی اور پیارے بھائی قاری عدنان عاصم صاحب دا، اور انہوں نے پوری فیملی دا، شوکت پٹی صاحب، یاسر پٹی صاحب، زکریا صاحب دے والد صاحب موجود نے، نظام دین پٹی صاحب، اور رفقاء معاونین دا جنہ دیاں محنتاں کوشاں اور کاوشاں دے نال ایک خوبصورت سالانہ بزم سجدہ ہے۔ دعا فرماؤ اللہ رب العزت میرے بھائیاں دی زندگی اندر جوانی اندر مزید برکتاں عطا فرمائے، اور مزید دین واسطے بڑھ چڑھ کے قربانیاں دین دی اللہ توفیق عطا فرمائے، اور کوشش کرن دی توفیق عطا فرمائے۔ معاشرے اندر اس انسان نو اچھا نہیں سمجھا جاندہ جدی زبان گندی ہوئے، جدے بلارا برا ہوئے، آندے میں یارے بندہ دے پڑھیا لکھیا ہے لیکن گل اڈی کوئی چنگی نہیں کردا، انہوں بولن دا پتہ نہیں گا، نہ انہوں مانا بولن دی تمیز ہے، نہ انہوں باپ نہ بولن دی تمیز ہے، نہ انہوں قاری صاحب دے نال بولن دی تمیز ہے، انہوں کوئی پتہ نہیں وڈے چھوٹے دا، انہوں تمیز ہی کوئی نہیں گی۔ تے اس بندے نو ہر انسان ہی پسند کردا ہے جدی زبان چنگی ہوئے، بولدا چنگا ہوئے۔ چنگا بولن تو مراد ہے کہ او دی گفتگو شریعت اسلامیہ دے مطابق ہوئے، شریعت اسلامیہ دے میزان تے فٹ بیٹھ دی ہوئے، وہ اچھی گفتگو ہوندی، وہ گفتگو چنگی نہیں ہوندی ہوئے پاویں جنی مرضی مٹھے طریقے دے نال کہن والا کہے جڑی شریعت اسلامیہ دے خلاف ہوئے۔ بنی اسرائیلیاں کو بھی اللہ رب العزت نے عہد لیا سی بہت ساریاں چیزاں دا، وعدہ لیا بے شمار چیزاں دا۔ وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا، ایک عہد اے بھی لیا سی کہ لوگاں نال جدو گفتگو کرنی ہے، گل بات کرنی ہے،
اچھے طریقے نال کرنی ہے۔ اور دوسری قرات قرآن دی یہ دے اندر ہے وَقُولُوا لِلنَّاسِ حَسَنًا، کہ بہترین گفتگو کرنی ہے۔ لیکن جدوں امت محمدیہ علیہ السلام دیاں واریاں آئیاں، اللہ نے انداز بدلے، کیونکہ یہ امت بھی سب تو بہترین ہے۔ کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر، یہ بہترین امت ہے۔ جس طرح میرے اور تساں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا شان تمام انبیاء تو زیادہ ہے، تمام رسولاں تو زیادہ ہے، اسی طرح ہی تمام امتاں اندروں سب تو افضل امت امت محمدیہ علیہ السلام ہے۔ اس واسطے اللہ رب العزت نے اپنے محبوب نو حکم کیتا کہ میرے بندیاں نو کہو، یعنی کہ اپنی امت نو کہو، کی کہو کہ جدو بھی گل کرن تے بہت زیادہ سونی گل کرن، چنگی گل کرن۔ شیطان آئے گا، ورگلائے گا، شیطان انہاں نو پھسلائے گا ایک دوسرے دے خلاف، گالاں بھی کڑوائے گا، چگلیاں بھی کروائے گا۔ لیکن اللہ نے یہ فرمایا میرے محبوب اپنے امتیاں نو دس دیو کہ گل بہت زیادہ تول کے، پہلے تولو تے پھر بولو، تول کے اپنے امتیاں نو کہنا کہ گل کرن۔ میرے بندیاں نو کہہ دیو، قرآن پڑھیے، اللہ دا قرآن کی آندا ہے وَقُلْ لِعِبَادِي يَقُولُوا الَّتِي هِيَ أَحْسَنُ إِنَّ الشَّيْطَانَ يَنزَغُ بَيْنَهُمْ إِنَّ الشَّيْطَانَ كَانَ لِلْإِنسَانِ عَدُوًّا مُبِينًا۔ اے میرے محبوب پیغمبر میرے بندیاں نو کہہ دیو نا یقول التی ہی احسن، او سب تو اچھی بات کرن، سب تو زیادہ خوبصورت بات کرن۔ اس واسطے مسلمانوں سلف صالحین گل کرن تو بعد فرمایا کر دے سن کہ اسی اس تو اچھی بھی گفتگو کر سکتے سا، اس تو اچھی بات بھی کہہ سکتے سن۔ وقول التی وَقُلْ لِعِبَادِهِ يَقُولُوا الَّتِي هِيَ أَحْسَنُ إِنَّ الشَّيْطَانَ يَنزَغُ بَيْنَهُمْ إِنَّ الشَّيْطَانَ كَانَ لِلْإِنسَانِ عَدُوًّا مبینہ۔ میرے محبوب اپنے امتیاں نو کہہ دیو نا شیطان تواڈے منہ چو ایسیاں باتاں نکلوائے گا، ایک دوسرے اندر جڑیاں باتاں تواڈے اندر نفرت پیدا کر دین گیاں، جڑیاں باتاں تواڈے اندر خلا پیدا کر دین گیاں، جڑیاں باتاں تواڈے اندر دوریاں پیدا کر دین گیاں۔ ان الشیطان کان للانسان عدوا مبینا، کیونکہ رب العالمین فرماندے نے شیطان تہاڈا کھلا دشمن ہے، شیطان سجیوں بھی حملہ کرے گا، کھبیوں بھی حملہ کرے گا، ہر طرف شیطان تانوں ورگلان دی کوشش کرے گا۔ لیکن میرے محبوب اپنے امتیاں نو کہہ دیو شیطان دے بہکاوے اندر نہیں آنا، شیطان دے جال اندر نہیں پھسنا، شیطان دے چنگل اندر نہیں پھسنا۔ مسلمانوں اس واسطے سوچ کے گل کرنی ہے، سوچ سمجھ کے باتاں کرنیاں نے۔ نبیاں دے سردار علیہ السلام فرماندے نے ان العبد یتکلم بالکلمۃ من سخط اللہ، بعض دفعہ بندہ زبان چو ایسا جملہ ادا کر دے، ایسا لفظ بولتا ہے زبان چو بعض دفعہ بندہ جندو تے دھیان نہیں کردا، توجہ نہیں کردا۔ ایسے بندے جڑے بندے بہت زیادہ بولن دے عادی نے، انہاں نو بہت زیادہ بولن دی عادت ہوندی ہے، ایسیاں گفتگو ایسیاں گلاں او بندے کر جایا
فرمایا کر دے۔ نبیاں دے سردار علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ دی ناراضگی والا بندہ جملہ بولدا جدے تے دھیان نہیں دیندا، توجہ نہیں دیندا، چگیاں غلام فرید روشن ضمیرو، لیکن اس جملے دی وجہ تو رب العالمین اس بندے تے لعنتاں برساندا رہندا، اللہ دے پھٹکار پیندے رہندے اس بندے تے۔ کتنی دیر تک 2 سال 4 سال 10 سال 20 سال 30 سال 40 سال 50 سال نہیں نہیں میرے ویرو نبیاں دے سردار علیہ الصلوۃ والسلام فرماندے نے الی یوم القا، جتنی دیر تک قیامت قائم نہیں ہو جائے گی، جتنی دیر تک بندہ رب العالمین دے سامنے کھڑا نہیں ہو جائے گا، اتنی دیر تک وہ تے پھٹکار پہندی رہے گی۔ اگر چنگا بولے گا، سونا بولے گا، سونے جملے ادا کرے گا، میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں بعض دفعہ بندہ زبان چو اتنا پیارا جملہ ادا کر دے جنہوں وہ اہمیت نہیں دیندا، اس جملے دی وجہ تو فیرض اللہ، رب العالمین اس بندے نو اپنی رضا دا سرٹیفکیٹ جاری کر دیندے۔ او مسلمانوں کتنی دیر تک بندے تے اللہ راضی رہندے الی یوم القا، جتنی دیر تک قیامت قائم نہیں ہو جاندے مسلمانوں قیامت قائم ہو جائے گی، یہ بندہ اللہ نال ملاقات کرے گا، اللہ اے دے تے راضی ہوئے گا۔ او مسلمانوں جدے تے رب راضی ہو گیا دی آخرت سور گئی، دے دنیا بھی سور گئی۔ اس واسطے سونا بولیا کرنا، چنگا بولیا کرنا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے لا یستقیم ایمان عبد، او لوگو اس بندے دا ایمان ٹھیک نہیں ہو سکتا، کس بندے دا ایمان ٹھیک نہیں ہو سکتا حتی یستقیم قلبہ، جس بندے دا دل ٹھیک نہیں ہو سکتا۔ اللہ اکبر کبیرہ۔ اور مسلمانوں میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے والا یستقیم قلبہ، اس بندے دا دل بھی نہیں ٹھیک ہو سکتا۔ کیڑے بندے دا دل نہیں ٹھیک ہو سکتا؟ ایک ایڑا بد نصیب ہے جدے دل اندر بیماریاں نے، جدا دل ٹھیک نہیں ہو سکتا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں حتی یستقیم لسانہ، حتی یستقیم لسانہ، جڑے بندے دی زبان ٹھیک نہیں ہے اس بندے دا دل بھی ٹھیک نہیں ہو سکتا۔ اگر تیرا دل ٹھیک نہیں ہے، تیرا ایمان ٹھیک نہیں ہے، اللہ اکبر کبیرہ، اگر تیری زبان ٹھیک ہے، تیرا دل ٹھیک ہے، اگر تیرا دل ٹھیک ہے، اللہ اکبر کبیرہ، تیرا ایمان بھی ٹھیک ہے۔ اور مسلمانوں توجہ فرماؤ نا، رب العالمین نے میرے اور تواڈے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے مخاطب فرمایا تھا کہ آکھیا فبما رحمت من اللہ لنت لہم، میرے بہت سے دے ساؤنڈ بہت پیارا ہے، یہ دی بیس بند کرنی ہے، آواز بدھانی ہے، ہلکے جو کو دینی ہے۔ فبما رحمت من اللہ لنت لہم، فبما رحمت من اللہ لنت لہم لانفضوا، فبما رحمت من اللہ لنت لہم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله إن الله يحب المتوکلین۔ تھرو بھی ودا دے میرے ویرے دے، اللہ اکبر کبیرہ۔ فرمایا میرے محبوب اگر تسی نرم دل نہ ہوندے، نرم مزاج نہ ہوندے، اللہ اکبر کبیرہ، سونے ہو جڑے رام تو چل کے آئے، روم تو چل کے آیا، کوئی حبشہ تو چل کے آیا، کوئی فارس تو چل کے آیا، توئی بھی توڑے قریب نہ بیٹھ دا۔ اللہ اکبر کبیرہ، سونے ہو توڑے زبان بڑے اچھی ہے، تسی بول دا بڑا چنگا ہو، سونے ہو اس واسطے سارے توڑے ارد گرد موجود نے۔ اور مسلمانوں میرے تیرے واسطے بھی حکم ہے وے، درسے وے چنگا بولیے، کسی دی زبان
ایسا جملہ نہ بولیے کہ کسی دا دل دکھ جائے۔ وہ مسلمانوں سیانے کہندے نے زبانہ دے پھٹ نہیں ملیا کر دے، زبانہ دے زخم نہیں ملیا کر دے، تلواراں دے زخم مٹ جایا کر دے، نیزیاں دے زخم مٹ جایا کر دے، گولیاں دے نشان مٹ جایا کر دے، لیکن بولیاں بندے نو مار دیندیاں نے۔ اس واسطے اچھا بولن والا بن جا، خوبصورت بولن والا بن جا۔ میرے اور تیرے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو رب العالمین نے اے فرمایا سونیا برے بات دا جواب اچھے طریقے نال دینا ہے۔ وہ مسلمانوں میرے پیر تے ہے بھی مسلمانوں رحمت للعالمین پیغمبر سن، لوگ شاعران دے مجنوعان دے دیوانان دے، لیکن مسلمانوں میرے نبی دعاواں کر دے۔ اللہ اکبر کبیرہ کون میرے پیر ایمان بداون لے ایک نعت سنا دیواں او میرے پیر محمد دے گل مکدی مکا دیواں۔ آسان کرنا آسان آواز حجے تے متولی نے کھلنا ہے میرے ویر گلا کھلنا ہے نا۔ اللہ اکبر کبیرہ ایمان بداون لئی ایک نعت سنا دیواں میرے پیر محمد دے گل مکدی مکا دیواں۔ ایک جان میرے کولے او شالا جانا لکھ ہوں، ایک جان میرے کولے او شالا جانا لکھ ہوں، آقا دیا قدماں تو آقا دیا قدماں تو ہر جان لوٹا دیواں میرے پیر محمد نے گل مکدی مکا دیواں۔ کیوں بدتا ول جانا ہے او میرے پیر داراں چھڑ کے، کیوں بدتا ول جانا ہے او میرے پیر داراں چھڑ کے، اور ان دارل ویسے اور دارل ویسے تینوں نیک صلاح دیواں او میرے پیر محمد نے گل مکدی مکا دیواں۔ رب العالمین نے فرمایا ادفع باللتی ہی احسن، ادفع باللتی ہی احسن نحن عالم بما یصفون۔ فرمایا سونیو اے منافقین اے مشرکین اے کافرین بندہ بھی بولن دے ناریاں گلاں دا جواب اچھے طریقے نال دینا ہے۔ سونیو اسی جاننے ہاں جو کچھ بھی کہندے نے، لیکن سونیو تسی انہاں دیاں باتاں دا جواب اچھے طریقے نال دینا ہے، اچھے انداز نال دینا ہے۔ فائدہ کی ہوئے گا، فائدہ کی ہوئے گا، او چگیاں غلام فرید روشن ضمیروں دشمن دوست بن جائے گا۔ یہ نسخہ میرا نہیں ہے، قاری عدنان صاحب نے نہیں دسیا، یہ نسخہ قاری زکریا عاجز صاحب نے نہیں دسیا، یہ نسخہ احمد یوسف انقلاب حافظ اللہ نے نہیں دسیا۔ او مسلمانوں اے نسخہ دسیا ہے عرش والے رحمان نے دسیا ہے، یہ نسخہ دسیا ہے عرشاں دے رب نے دسیا ہے، جڑا حکیم ہے او مسلمانوں جڑا سب تو بڑا طبیب ہے، جڑا مرضاں نو بیماراں نو شفا دیندا ہے، جڑا نفاق دے مریضاں نو شفا دیندا ہے، جڑا حسد دے مریضاں نو شفا دیندا ہے، او جڑا بغض دے مریضاں نو شفا دیندا ہے، جڑا نفاق دے مریضاں نو شفا دیندا ہے، اس خالق نے دسیا ہی، اس مالک نے دسیا ہی فَإِذَا الَّذِي بَيْنَكَ وَبَيْنَهُ عَدَاوَةٌ كَأَنَّهُ ولی حمید۔ میرے محبوب میرے محبوب اگر برائی دا جواب اچھائی نال دیو گے، بری بات دا جواب اچھے طریقے نال دیو گے میرے محبوب، جڑے تہاڈا دشمن ہے نا تہاڈا دوست بن جائے گا، تہاڈے قریب آ جائے گا، تہاڈے نیڑے ہو جائے گا۔ وہ مسلمانوں پھر انج ہویا بھی نا سوامہ بن اسال نبیاں دے سردار علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے وہ مسلمانوں مسجد نبوی دے ستون اندر بند دیتا۔ سمامہ نو میرے آقا علیہ الصلوۃ والسلام پوچھ دے نے سمامہ تیرا کی حال ہے؟ سمامہ ایک ہی جواب دیندا
اگر قتل کرو گے میرا قتل دا بدلہ لین والے موجود نے تنعم علی شاکرین اگر احسان کر کے چھوڑ دو گے احسان دا بدلہ احسان پاؤ گے ایک دن گزر گیا دوسرا دن گزر گیا تیسرا دن آیا مسلمانوں آقا علیہ الصلوۃ والسلام دی سیرت نو ویکھدا رہیا سماما کردار نو ویکھدا رہیا اخلاق نو ویکھدا رہیا گفتار نو ویکھدا رہیا میرے نبی دے سجدے ویکھدا رہیا سماما میرے نبی دے رکوع ویکھدا رہیا میرے نبی دے قیام ویکھدا رہیا سماما قاری عدنان صاحب کیسی میرے نبی دے سیرت سینا سماما ویکھدا رہیا تے بابا جی لکھ دے کینے تیسرا دن جدو آیا تے بابا جی محمد علی سمسام رحمہ اللہ نے ترجمہ کیتا حدیث دا تیسرے روز سرور بندے آکول نے کیویں سماما تیرے کوڑے جے بولنے نہ میرے ویر ایک جگہ تے سیٹنگ کر دے آواز کٹانی ودانی نہیں ایک جگہ تے سیٹنگ کر دے اللہ اکبر کبیرہ کیویں سماما تیرے کوڑے جے بولنے اوتا تا ویخ کتیاں اکھیم بولنے اے شہر مدینہ جدے رحمت غفار دے چوک حبیب والے کالج ٹھار دے کہندا سماما جیڑا شہر مدینہ ہے ویکھاں جا میرا سڑ جاندا سینہ ہے تیرے نا تھی مینوں ڈاڈا ایکینا ہے شکل نہ بھاوے تیرے کالجا ٹھار دے چوک حبیب والے احمد مختار دے اللہ اکبر کبیرہ سماما زد کردہ پیا ہے میرے نبی نرمیاں کردے پینے اور مسلمانوں سنو سنو بابا جی کی آندے نے زد او دے اتے ترس آیا سرکارانو چھڑ دے موئے نو حکم دے دیتا یارانو اللہ اکبر کبیرہ سہاما دیاں رسیاں ٹلیاں کر دیتیاں گئیاں بیڑیاں کھول دیتیاں گئیاں سماما دل پچھے نو آ رہا ہے کیونکہ میرے نبی دی سیرت ویکھدا رہا ہے میرے نبی دا کردار ویکھدا رہا ہے اخلاق ویکھدا رہا ہے پیر اگے نو نہیں چل دے پینے دل پچھے کی کھچدا مسلمانوں اوتھے کھلو کے دل وچ سوچاں دوڑامدا دشمن تے انج کوئی نہیں رحم کمام دا میں کردہ رہا سختی پرو نرمی وخام دا اے خلا کا گواہی دندا احمد سچیار دے جوک حبیب والے کالجا ٹھار دے او مسلمانوں سماما میرے نبی دا دشمن سینا میرے نبی نرمیاں کر دے رہے او مسلمانوں سواما دیاں کوڑیاں غسیلیاں گلہ دا جواب اچھیاں باتاں نال دے دے رہے سماما دے بندل دی بنجر زمین آباد ہو گئی سماما دے دل والے تختے جڑے مسلمانوں کالے سینا اور روشن ہو گئی مسلمانوں دل دیاں کالکاں ختم ہو گیا دل دیاں میڑاں ختم ہو گیا اللہ اکبر کبیرہ مسلمانوں سماما میرے نبی دا اخلاق دیکھ کے مسلمان ہو جاندہ ہے اللہ اکبر کبیرہ اس واسطے اچھی بری بات دا جواب اچھے طریقے نال دے گا تیرا دشمن تیرا دوست بن جائے گا اللہ دا قرآن فَإِذَا الَّذِي بَيْنَكَ وَبَيْنَهُ عَدَاوَةٌ كَأَنَّهُ وَلِيٌّ حَمِيمٌ وہ میرے صحابہ تو سے تعجب کر دے ہو اللہ کسرا منافقین دے کافرین مشرکین دے لانتان نو میرے کو دور کیویں کر دے اللہ اکبر کبیرہ یشتمون مزممات ویلعنون مزممات و مسلمانوں نبیان دے سردار علیہ السلام دا نام تے اللہ نے محمد بنایا ہے کی نام رکھیا بولو نا کی نام رکھیا
محمد صلی اللہ علیہ وسلم، بڑا میٹھا نام محمد کیا، محمد دیا کی میں صفتاں سناواں، او دی کالے کملی تو قربان جاواں، محمد دیا کی میں صفتاں سناواں، او دی کالے کملی تو قربان جاواں، مکے دے کافر بڑا ظلم کمان دے، سونے دیا راواں چ کنڈے بچھان دے، مکے دے کافر بڑا ظلم کمان دے، سونے دیا راواں چ کنڈے بچھان دے، انہاں لئی میں سونے نے منگیاں دعاواں، او دی کالی کملے تو قربان جاواں۔ صحابہ آئے میرے نبی دے پاس آندے نے سونیو مکے دے مشرک توانو مزمم آندے نے، اللہ اکبر کبیرہ توانو جادوگر آندے نے، شاعر آندے نے، میرے آقا علیہ السلام نے بری بات نو کس طرح ٹالیا مسلمانوں، کس طرح ختم کیتا، لڑائی جھگڑا نہیں کیتا، اور مسلمانوں گالی گلوچ نہیں کیتی، مقابلہ بازی نہیں کیتے، میرے آقا علیہ السلام کی فرما دینے ہو میرے پیارے صحابہ، میں مزمم نہیں اللہ نے میں نو محمد بنایا ہے صلی اللہ علیہ وسلم، جملہ سنتے ایمان تازہ کرنا، جب زبان پر محمد کا نام آ گیا، آسمان سے درود و سلام آ گیا، اونٹ کھولے تو رحمت برسنے لگی، ہونٹ کھولے تو رحمت برسنے لگی، ہونٹ کھولے ہونٹ کھولے ہونٹ کھولے تو رحمت برسنے لگی، جب وہ بولے تو رب کا قرآن آ گیا، جب زبان پر محمد کا نام آ گیا، آسمان سے درود و سلام آ گیا، جب زبان پر اہلاً و سہلاً مرحبا یاسر پٹی صاحب ماشاءاللہ اپنے دوستانوں لے کے اندر آ رہے ہیں، بڑیاں محبتاں والے علماء نال بڑا پیار کر دے، بڑی محبت کر دے، اللہ اکبر کبیرہ محبتاں کر دے مسلمانوں، اے محبتاں انہاں دیاں پیار، پھر میں جملے دوبارہ پڑھ دیاں، جب زبان پر محمد کا نام آ گیا، آسمان سے درود و سلام آ گیا، ہونٹ کھولے تو رحمت برسنے لگی، ہونٹ کھولے یاسر پٹی صاحب سنو ہونٹ کھولے تو رحمت برسنے لگے، جب وہ بولے تو رب کا قرآن آ گیا، اللہ اکبر کبیرہ، میرے آقا علیہ السلام نے برے بات نو کس طرح ٹالیا، میرے نبی فرما دینے ہو میرے صحابہ لڑائیاں والیاں باتاں نہیں گیا، جھگڑے والیاں باتاں نہیں گیا، دوریاں والیاں باتاں نہیں گیا، میں مزمم نہیں اللہ نے میں نو محمد بنایا ہے، پھر کیوں نہ میں مومنہ دی ماں ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دی بات کیوں نہ کرا، او چگیاں غلام فرید روشن ضمیرو، ایک بندہ اماں جان دے پاس آیا، کے آندہ اماں جان فلاں بندہ تو آندو اپنی ماں نہیں ماندا، اپنی ماں نہیں کہندا، اللہ اکبر کبیرہ، ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے، قالت صدقہ، ہاں او بندہ سچائے، اپنے قول اندر سچائے، اپنے قرار اندر سچائے، کیوں انا ام المؤمنین، کیونکہ رب العالمین نے میں مومنہ دی ماں بنائے، میں ایمان والیاں دی ماں، وَلَسْتُ بِأُمِّ الْمُنَافِقِينَ، میں منافقہ دی ماں نہیں ہوں، میں تے مومنہ دی ماں وا، اللہ اکبر کبیرہ، کون امی عائشہ، مسلمانوں شاگرد رشید مسروق بن اجدار رحمہ اللہ، اما جان دے شاگرد سننا، جدو بھی حدیث بیان کر دے اما جان دے کولو اے نہیں فرمایا کر دے سی انا عائشہ تا، بلکہ اے فرمایا کر دے حدثتنی صدیقۃ بنت صدیق حبیبۃ حبیب اللہ،
او لوگوں مینوں حدیث بیان کیتی ہے صدیقاں نے صدیق دے بیٹے صدیقاں نے سب تو سچے انسان دے بیٹے صدیقاں نے اللہ اکبر کبیرہ اللہ دے نبی دے محبوب بیوی نے مینوں حدیث بیان کیتی ہے جدی برات دا اعلان اللہ نے ستمے آسمان تو فرمایا سبحانک ھذا بہتان عظیم او منافقوں فاجروں فاسقوں میرے نبی دے بیوی نو گلاں کرن والے ہو میرے نبی دے بیوی دا دامن پاک صاف ہے اس واسطے نہ کسی نے الزام لگایا کر نہ کسی دی سسٹر دی عزت نو خراب کریا کر نہ کسی دی بیوی نو عزت خراب کریا کر نہ الزام لگایا کر نہ تہمتاں لگایا کرنا او ماں مسلمانوں جدی پاکیزگی جدی طہارت دا اعلان عرش والے نے ستویں آسمان تو کیتا مسلمانوں تیری پاکیزگی پر او نطق فطرت نے شہادت دے تجھے عظمت عطا کے عافیت بخشی فضیلت دے پھر خدا لم یزل کا بارگاہ تجھ پر سلام آیا مبارک ہیں وہ لب جن پر ادب سے تیرا نام آیا رسول اللہ نے رکھا ہے صدیق کا لقب تیرا فقط فرشی ہی نہیں عرشے بے کرتے ہیں ادب تیرا فقط فرشی ہی نہیں عرشے بے کرتے ہیں ادب تیرا اور تیرا حجرہ انہی میں خاص ہے ذات رسالت کا بساط عرض پر ٹکڑا یہی ہے باغ جنت کا اسی میں رحمت للعالمین رہتے ہیں اور تیرا حجرہ جس کو گنبد خضرا کہتے ہیں اسی سے حشر کے دن سرور کونین اٹھیں گے مگر تنہا نہیں اٹھیں گے ماں شیخین اٹھیں گے او مسلمانوں کس طرح سلف صالح ہے بری بات دا جواب اچھی بات نہ دیا کر دے اللہ اکبر کبیرہ امام شافعی رحمہ اللہ دے پاس کان والا آیا آندہ کیے انت الشافعی تسی شافعی ہو امام شافعی رحمہ اللہ فرما دینے ہاں میں شافعی ہوں کہندہ انک رجل فاجر فاسق تسی تے فاجر تے فاسق آدمی ہو اور مینو تینو کوئی فاسق فاجر کہہ دے ویسے کیویں برداشت کرانگے اور مسلمانوں امام شافعی رحمہ اللہ کی فرما دینے ان کان صدقہ اللہم ان کان صدقہ ارشا والے ربا اگر بندہ سچا ہے اللہم اغفر لی ورحمنی وتب علیہ اے اللہ میرے تے رحم کر دینا اے اللہ میں نو معاف کر دینا میں تیرے کو توبہ قبول کر تیرے کو معافی مانگنا میں اپنے گناہاں دی وَإِن كَانَ غَيْرَ ذَلِكَ ارشاں والے ربا اگر معاملہ اے دے الٹے اے نہیں کیا کہ آن والا جھوٹا ہے انہوں جھوٹا نہیں کیا بلکہ اے فرمایا ارشاں والے ربا اگر معاملہ اس الٹے اللہم اغفر لہو ورحمہ وتب علیہ اے اللہ انہوں معاف کر دے اے دے تے رحمت کر دے ارشاں والے رب اے توبہ قبول کر لے اور مسلمانوں قاری عدنان صاحب دا اشارہ بھی آ گیا میں بعد میں اختتام دے طرف لے جاواں میرے آقا علیہ السلام نے اپنی زبان جو تے جملے بھی ادا نہیں کیتے اور نام بھی ادا نہیں کیتے جنہ دا معنی ٹھیک نہیں سی اور مسلمانوں امیر المومنین عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے ایک بیٹے جدا نام عاصیہ سے عین دینار عاصی ہوئے مانا ہویا کردہ نافرمانی کرنے والی میرے آقا علیہ السلام فرما دینے انت جمیلات تو جمیلہ ہے تیرا نام جمیلہ ہے سعید بن مسیب رحمہ اللہ فرما دینے میرے دادا جان نبیان دے سردار علیہ السلام دے پاس آئے میرے آقا علیہ السلام پوچھ دینے آن والے ہیں تیرا نام کیے آن دینے میرے دادا جی نے بیان کیتا میرا نام حزن ہے حزن دا مانا ہویا کردہ غم زدہ پریشان دکھے میرے آقا علیہ السلام نے فرمایا نہیں تو حزن نہیں ہے تو سہل آسانی والا اللہ اکبر کبیرہ میرے آقا علیہ السلام نے مکی و حجرت کی
کی تھی مدینے دی طرف جب میرے آقا علیہ الصلوۃ والسلام مدینے پہنچے مدینے دا نام سے یسرب کی معنی مسلمانوں فساد فتنہ برباد ہلاکت میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا تو یسرب نہیں ہے تو طیبہ ہے تو طابہ ہے پاکیزہ جگہ اللہ اکبر کبیرہ مسلمانوں پھر میں دعا کرنا عرشاں والے ربا سامعین نو مدینے دا مسافر بنا دے مدینے دا راہی بنا دے گلے کو دے مدینے دے ٹوران دا تا مزایوں دا او باغوں دے کھجوراں دے او باغوں دے کھجوراں دے پھرن دا تا مزایوں دا مرن تو میں نہیں ڈردا اے موت ایک دن تیانی ہے قبر ہوندے باقی دے وچ قبر ہوندے باقی دے وچ مرن دا تا مزایوں دا تے بڑا پیارا جملہ یاسر پٹی صاحب اے سینہ ممبر نالوں دا کس سینہ کس ممبر نال ہوندا جس ممبر تے میرے آقا علیہ الصلوۃ والسلام کھڑے ہو کے خطبہ دیا کر دے اے سینہ ممبر نال ہوندا سبز گنبد دے چھاہوں دے اے سینہ ممبر نال ہوندا سبز گنبد دے چھاہوں دے اساں مدتاں تو سکھ دے آنو ٹھرن دا تا مزایوں دا اور مسلمانوں جنہ لوگاں نے ایسے جملے بولے اللہ دی غیرت نو للکاریا ایک ایک جملے دی وجہ تو رب العالمین نے برباد کر کے رکھ دیتا اللہ دا قرآن سننا وَلَقَدْ خَلَقْنَاكُمْ ثُمَّ صَوَّرْنَاكُمْ ثُمَّ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ لَمْ يَكُنْ مِنَ السَّاجِدِينَ جس رب العالمین نے نبی آدم نو پیدا فرمایا آدم علیہ السلام نو کیا مسلمانوں آدم نو پیدا کیتا فرشتیاں نو حکم دے دیتا آدم نو سجدہ کرو سب فرشتیاں نے سجدہ کیتا لیکن شیطان لائن نے سجدہ نہ کیتا شیطان مردود نے سجدہ نہ کیتا رب العالمین نے پوچھا ما منعک الا تسجد اذ امرتک اے شیطان مردودا اے شیطان لائنہ تو سجدہ کیوں نے کیتا شیطان نے ایک جملہ بولیا مسلمانوں انا خیر من میں ادے تو چنگاواں میں ادے تو بہتراں رب العالمین نو فرماندا آندا اے میں اگ جو پیدا میں نو فرمایا انہوں تسی مٹی جو پیدا فرمایا میں بہترا مسلمانوں اللہ نے کی فرمایا قال فاهبط منها فما يكون لك أن تتكبر فيها فاخرج إنك من الصاغرين تاری عدنان صاحب زکریا صاحب دا آرڈر ایک گھنٹے تو پہلے بالکل بھی بس نہیں کرنی ہجے تے گھنٹہ قریب بھی نہیں ہویا اللہ اکبر کبیرہ انہوں نے فرمایا سی گھنٹے تو پہلے تے بس کرنی نہیں ہے گھنٹہ لا کے بس کرنی ہے اور مسلمانوں شیطان زینا رب العالمین دے محبوب پیغمبر فرمان دینے لا تسب الشیطان او لوگو شیطان نو بے گاڑیاں نہیں دینیا شیطان نو برا نہیں کہنا شیطان نو بے مندہ نہیں بولنا وَتَعَوَّذُوا بِاللَّهِ مِن شَرِّهِ بلکہ ایک کہنا ہے اے اللہ میں نو شیطان دیاں شرارتاں تو پناہ دے دے میں نو شیطان دیاں شرارتاں تو بچا لے کئی بندے اپنے آپ نو گالاں کڈن لگ پیندے اپنے آپ نو گالاں کھڑ دے اپنی اولاد نو گالاں کھڑ دے اپنی اولاد نو مندہ بول دے اپنی اولاد نو برا کہہ دے اپنی بیوی نو گالاں کھڑ دے اپنی بیٹی نو گالاں کھڑ دے اپنی بہو نو گالاں کھڑ دے اپنے بھائی نو گالاں کھڑ دے محلے داراں نو گالاں کھڑ دے ہمسائے نو گالاں کھڑ دے نبیاں دے سردار علیہ السلام کی فرما دینے لوگوں سنو لا تدعو علی
أنفسكم ولا تدعوا على أولادكم ولا تدعوا على اموالکم او لوگو اپنے اولاد نو بد دعا نہ دیو نا او لوگو اپنے مال نو بد دعا نہ دیو او لوگو اپنے بارے بد دعا نہ کرو ہو سکتا ہے جس ویلے تم بد دعا کر رہے ہوئے اللہ دے قبولیت دا وقت ہوئے نا قبولیت دا ٹائم ہوئے نا بلکہ ماں پیانو چاہی دے اولاداں واسطے دعاواں کرن کیونکہ ماں پیان دیاں دعاواں اللہ رد نہیں کریا کردا نبیاں دے سردار علیہ السلام فرمان دے دعوت الوالد علی ولدہ او لوگوں کوئی باپ اپنے بیٹی واسطے دعا کر دے وے کوئی باپ اپنے بیٹے واسطے دعا کر دے وے کوئی باپ اپنے بیٹی واسطے دعا کر دے وے بیٹی پریشان ہے سسرال اندر وہ دے واسطے دعا کر دے وے بیٹے دا کاروبار نہیں چل رہا وہ دے واسطے دعا کر دے وے میرے آقا علیہ السلام فرما دے دے رب العالمین اس بندے دے دعا نو قبول کر لیندا جے او مسلمانوں اس بندے دے دعا نو اللہ رد نہیں کردا جے اس واسطے میں نوجواناں نو بھی کہاں گا مولویاں کولوں دعاواں کروان دے بجائے پیراں فقیراں کولوں دعاواں کروان دے بجائے اپنے باپ کولوں دعا کریا کرنا تیرے باپ دے دعا اللہ رد نہیں کرے گا کیونکہ میرے پیر نے فرمایا جدی شان وے او جدوں بولیا خدا دو نبی بولیا ایک حرف بھی نہیں سی کدے کولوں بولیا او جدوں بولیا خدا دو نبی بولیا اپنی مرضی نال نہ بولے او جد بھی بولے او موتے رولے او بنا وعید نہیں سی سونا کدے بولیا او جدوں بولیا خدا دو نبی بولیا او مسلمانوں ماما اپنی اولاد نو بد دعاواں دے دیا تینوں مرگی پہ جائے تینوں بیماریاں لگ جان اللہ اکبر کبیرہ نا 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 بچے کو کپ ٹوٹ جائے گلاس ٹوٹ جائے پیالے ٹوٹ جائے ماں بد دعا دے دیا دا تیریاں ہڈیاں ٹوٹ جان انج ہویا نا مسلمانوں ایک بچے دا ایکسیڈنٹ ہو گیا نا ہڈیاں چورا چورا ہو گیا ہڈیاں نکیاں ہو گیا ماں رو رہی ہیں صبح آ رہی ہے بیٹے دے کول موجود ہے بیٹے دے کول بیٹھی ہوئی ہے اللہ کو دعاواں کر دی پئی ہے اللہ میرے بیٹے نو شفاواں دے دے بیٹا بول کے آندا ہے ماں زندگی اندر بد دعاواں دے دی نہیں ہے ہن تو دعاواں دے رہی ہے او ماں جڑا تو نانی کروں گلدان لے کے آئی سی او گلدان میرے کو ٹوٹ گیا سی او گلدان کرچی ہو گیا سی او ماں تو میں نو بچپن اندر بد دعا دیتے سی نا جی میں تو گلدان توڑ گئی اللہ تیریاں ہڈیاں توڑ دے وے او ماں ہن میریاں ہڈیاں ٹوٹ گئیاں نے ہن میریاں ہڈیاں کرچی ہو گئیاں نے ہن ماں پریشان کیوں ہے رونی کیوں ہے اس واسطے میں اپنی ماواں بہناں نو کہاں گا اولاداں واسطے ہمیشہ اچھے جملے بولیا کرو نا اچھے جملے بولیا کرو نا کیونکہ ماں دعا کرے اللہ رد نہیں کردا جے اور مسلمانوں امام سدیس رحمہ حفظہ اللہ اپنا واقعہ سنا دینے بیان کر دینے ایک دن خود بیان کر دے رو پے کیاں دینے او لوگوں کار اندر بڑیاں غربتاں سی دن اتنے اچھے کوئی نہیں سن غریبی دے دن سن دعا کریا کر اللہ غریبیاں ختم کر دے ویلا اور روگاں وچ روگاں نوکھا تے جس دا نام غریبی او مشکل ویلے کڈ کر جان دے تے رشتے دار قریبے آندے نے گھر مہماناں دی آمد اما جان نے بڑیاں مشکلاں دے نال کھانا تیار کیتا او چگیاں غلام فرید والے ہو تسی جان دے ہو بندے دیاں غربتاں ہون تے بندے کولو کس طرح معاملے ہویا کر دے کسے کولو ادھار پیسے لا کے بندہ انتظامات کر دے آندے نے اما جان نے سالن تیار کیتا سدیس نو شرارت سجینا سدیس نے کی کیتا مٹی دا بک پریا
سالن اندر ڈال دیتا۔ اللہ اکبر کبیرہ، ماں نو غصہ آ گیا، ماں نو غصہ آ گیا، میریوں بہنوں میریوں ماؤں غصے اندر بد دعاواں نہ دیا کرو اولاد نو۔ ماں نے غصے اندر ہی جملہ بولیا، اے میرے بیٹے سدیس اللہ تینوں بیت اللہ دا امام بنا دے وے۔ او ماں نے جملہ زبان چوں ادا کیتا، رب العالمین نے امام سدیس حافظہ اللہ نو بیت اللہ دا امام بنا دیتا۔ اس واسطے ماں پہ حیات لے خدمت کر لے، دعاواں لے لے۔ اگر ماں پہ ٹر گئے دعاواں دین والا کوئی نہیں ہوئے گا۔ اللہ اکبر کبیرہ، مسلمانوں رو دے آوے کشریک وے بوئے ٹولیں دے، بن ماواں دے کانویں ٹکڑے کھولیں دے، بن ماواں دے ماں حیاتی خدمت کر لے، دعاواں لے لے، ابا حیاتی دعاواں لے لے، خدمت کر لے۔ جدو ماں پہ ٹر جان پھر کوئی نہیں پوچھیا کردا۔ اللہ اکبر کبیرہ، رو دے آوے کشرے کوے بوئے ٹولیں دے، او بن ماواں دے کانویں ٹکڑے کھولیں دے۔ اتلے بنو تے ہر کوئی پترا کہہ لیندا، اپنیاں ماواں والی تانا کوئی لیندا اے، اتلے بنو تے ہر کوئی پترا کہہ لیندا اے۔ بتی چلے گئی ہے او بھائیو، بتی چلے گئی ہے، لیکن میں آخری جملے پڑھا بات مکا دیاں۔ اللہ اکبر کبیرہ، صدا نہ باگے بول بول بولے تے صدا نہ باغ بغارا، صدا نہ ماں پہ حسن جوانے، صدا نہ صحبت یاراں، تو خدمت کر دعا والے صدائے ساتھ نہیں رہنا، او مانو بھول کے بھی کدے نہیں نا نہیں کرنی، او ویرا ماں نہیں لبنی۔ اس واسطے ماں نو گالا نہ کڑیا کر، باپ نو گالا نہ کڑیا کر، مندہ نہ بولیا کر، اپنے نال بلا کے رکھیا کرنا۔ او مسلمانوں بری بات دا جواب اچھائی نال دیا کرو نا۔ اللہ دا قرآن میرے محبوب نو بھی حکم ہو رہی ہے، ادفع باللتی ہی احسن فَإِذَا الَّذِي بَيْنَكَ، بات مکن لگی ہیں، فَإِذَا الَّذِي ادفع باللتی ہی احسن السیئات نحن عالم بما يصفون۔ او لوگو بری بات دا جواب اچھے طریقے نال دیو۔ جڑا قطع تعلقیاں کردا، جڑا رشتہ داری نو توڑ دا ہے، رشتہ داری اندر بگاڑ پیدا کر دے، او دے نال بنا کے رکھو نا، او دے نال صلہ رحمیاں کرو نا۔ او جڑا تانوں گالاں کڈدا ہے، الزام لگاندا ہے، بہتان لگاندا ہے جڑا تواڈے تے، انہوں دعاواں دیو نا، انہوں سلام کرو نا۔ اللہ اکبر کبیرہ، جڑا بددیانت ہے وہ مسلمانوں خائن خیانتاں کرنے والا ہے، او دے نال امانداری والا معاملہ رکھو نا۔ اس واسطے برے بات دا جواب اچھے طریقے نہ دیو نا۔ اے رب العالمین فرما رہے ہیں، وَقُلْ لِعِبَادِي يَقُولُوا الَّتِي هِيَ أَحْسَنُ إِنَّ الشَّيْطَانَ يَنزَغُ بَيْنَهُمْ إِنَّ الشَّيْطَانَ كَانَ لِلْإِنسَانِ عَدُوًّا مُبِينًا۔ میرے محبوب اپنی امت نو کہو کہ سب تو سونی گل کریا کرن، کیونکہ یہ امت سب تو زیادہ افضل ہے، وَمَا عَلَيْنَا إِلَّا الْبَلَاغُ الْمُبِينُ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، نحمدہ ونصلی علی رسولہ الکریم، اما بعد، فأعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وبالاسحار هم یستغفرون۔ سب نام پیارے نبیاں دے، ہے وکرا نام محمد دا، اللہ دے بعد زمانے وچ ہے چایا محمد دا۔ سب نام پیارے نبیاں دے، ہے وکرا نام محمد دا، سنگ دل وی کول جا جاندے،
تک لدے دل دے باندے کافر ویراتی لک لک کے او دشمن ویراتی چھپ چھپ کے آ سنن قرآن محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا ہر ظلم گوارا گئے جگدا سیدنا بلال کی آدھ چگیاں غلام فرید روشن ضمیروں آواز کھول میرے ویرے دی ہر ظلم گوارا گئے جگدا محبوب دا در نہیں چھڑ سکدا تن جھلس گیا لیکن لاوے نارا سریام محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ ایک دعا کرن لگا وہاں چگیاں غلام فرید روشن ضمیرو آمین کہہ دیا جے اے حسرت پوری کر مولا بلوال سانو کر مولا جاوے کھن سارے او منظر جتھے ہے آرام محمد دا سب نام پیارے نبیاں دے ہے وکھرا نام محمد دا توجہ مسلمانوں میں 10-12 منٹ گفتگو کرنی ہے نبیاں دے سردار علیہ السلام فرماندے نے ان العبد اذا اذنب ذنبا نکتت فی قلبه نکتت سوداء او لوگوں جدو بندہ اللہ دی نافرمانی کر دے جدو بندہ گناہ کر دے جدو بندہ جرم کر دے مسلمانوں اللہ اکبر کبیرہ او دے دل تے کالا نکتہ لگا دیتا جان دے او دے دل تے ایک سیاہ نکتہ لگا دیتا جان دے جویں بندہ گناہ اندر بڑھدا چلا جان دے ہودا دل کالا ہو جاندہ ہے شیخ الاسلام ابن تیمیہ رحمہ اللہ کو لوگ سوال کرنے والے نے سوال کیتا اللہ دا ذکر کرنا زیادہ افضل ہے یا استغفار کرنا زیادہ افضل ہے اور مسلمانوں شیخ الاسلام ابن تیمیہ رحمہ اللہ فرماندے نے اگر کپڑا گندا ہوئے خوشبو لگاواں گے یا انہوں صاف کران گے صابن دے نال کہن والا آندہ جو انہوں صابن لگائی جائے گی پہلے انہوں اجم مجلہ کیتا جائے گا مصفہ کیتا جائے گا پاک صاف کیتا جائے گا پھر انہوں صابن لگائی جائے گی اس واسطے جو بندہ گناہ کر دے اور مسلمانوں بندے دا دل کالا ہو جاندہ ہے اللہ اکبر کبیرہ پہلے اپنے دل نو صاف کیتا جائے گا استغفار دے نال اللہ کو اپنے گناہاں دی معافی منگی جائے گی میرے اور تیرے پیر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دیں گے وَإِنَّهُ لَيَقْغَانُ عَلَىٰ قَلْبِي وَإِنِّي لَأَسْتَغْفِرُ اللَّهَ فِي الْيَوْمِ 100 مرة او لوگوں جدوں میں اپنے دل تے تھوڑی جی غبار محسوس کرنا وا اکٹھا ہی اللہ دے کولوں 100 مرتبہ استغفار کرنا وا اللہ کولوں اپنے گناہاں دی معافی مانگنا وا میں پھر کال ملی ہوئی ہے اور مسلمانوں فرشتے بھی آئے ہوئے نے قاریاں قرآن بھی موجود نے بڑے بڑے خطیب بھی موجود نے اللہ اکبر کبیرہ پھر اللہ کولوں معافی مانگ لیے نا معافیاں دے کلمے اج پھیرے اللہ سوڑیاں گل اے پسند تینو ڈھیرے اللہ سونیا معافیاں دے کلمے اج تیریاں عطاواں اگے اللہ تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی ٹنا دے مقابلے چ سیرے اللہ سونیا
معافیاں دے کلمے اج پھیرے اللہ سوڑیا او اے نہ سمجھیا کر میں نیکیاں کرنے والا وا میرا تے گناہ ہی کوئی نہیں مینوں استغفار دے کی لوڑ ہے سن اللہ دا قرآن سن وَبِالْأَسْحَارِ هُمْ يَسْتَغْفِرُونَ اللہ دا قرآن آندہ ہے ان لوگوں انہاں لوگاں نے تہجد ادا کی تھی تہجد ختم ہو گئی ہیں پھر آندھے نے استغفر اللہ میں معاف کر دینا اور مسلمانوں قرآن دا دوسرا مقام پڑھا رب العالمین کے فرمان دے دے الذین یقولون ربنا اننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار الصابرين والصادقين والقانتين والمنفقين والمستغفرين بالأسحار اللہ اکبر کبیرہ اے ایمان والے آندے نے عرشاں والے عربا ساڑھے گناہاں نو معاف کر دے اے صابر لوگ نے اے سچے لوگ نے اے قانتین مطیع اور فرما بردار لوگ نے اے نماز تہجد ادا کرنے والے لوگ نے اللہ کو گناہاں دی معافی منگن والے لوگ نے اور نیکی دے باوجود اللہ کو اپنے گناہاں دی معافی مانگدا رہے گا فائدہ کی ہوئے گا تیرے اندر نیکی دا غرور نہیں آئے گا تکبر نہیں آئے گا نیکی دا غرور بندیاں نو تباہ کر دیا کردا نیکی دا غرور بندیاں نو برباد کر دیا کردا اور مسلمانوں میں کئی ایسے بندے ویکھے نماز پڑھ لئی مسجد چو باہر آئی لوگاں نو کوریاں پاندے کوریاں پا ویکھ دے اے تے جہنمی ہے کئی نیکی دے غرور نو کئی لوگاں نو تکفیری بنا دیتا فلاں بھی کافر فلاں بھی کافر فلاں بھی کافر اور نہ میرے ویر نیکی دا غرور نہ کریا کر میرے اور تیرے پیر آخری باتاں کرا میں بات مکان لگاوا میرے اور تیرے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم اور جب حسن تھا ان کا جلوہ نما انوار کا عالم کیا ہوگا بن دیکھ فدا ہے غیر کوئی بن دیکھ فدا ہے غیر کوئی دیدار کا عالم کیا ہوگا اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد جب زلف کو آقا نے لہرایا جب زلف کو آقا نے لہرایا واللیل قرآن نے فرمایا واللیل قرآن نے فرمایا چہرے کی چمک جب روشن ہوئی چہرے کی چمک جب روشن ہوئی پھر چاند بھی دیکھ کے شرمایا اللہم صلی علی مل کے میرے نال پڑھو مسلمانوں اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی سیدنا محمد دانتوں کی چمک ہے ہیروں سے او دانتوں کی چمک ہے ہیروں سے ایسا ذکر حدیث میں ہے آیا نالین بحق قدمین بحق سچوں کا رہبر ہے آیا اللہم صلی علی سیدنا محمد اللہم صلی علی آوازاں آن لگ پیا میرا یار ذکریہ موجود ہے نا میرا بھائی ہے یار نہیں ہے میرا پرا ہے بڑی محبت کردہ اللہ دی قسم ہے سنو سنو میرے ویر اور میرے پیر دی ساری زندگی نیکیاں دے نال عبارت تقوی دے نال عبارت تہجد دے نال عبارت دعوت دے نال عبارت جہاد دے نال عبارت جدوں میرے پیر دا آخری ویلا آ گیا جدوں میرے ویر دا میرے پیر دا مشن ختم ہو گیا مسلمانوں جڑا مشن رب العالمین نے دے کے بھیجیا سی وہ مشن مکمل ہو گیا رب العالمین نے کی فرمایا بسم اللہ الرحمن الرحیم
قرآن پڑھ دیاں جے اتھے مکا دیاں تسی گوڑے پڑی بیٹھے ہو پلے ہو تسی ستے پہ ہو قاری فیض رحمان بدوش صاحب دا خطاب ہونا ہے مولانا قاری بلال محمد صاحب دا خطاب سننا ہے تسی تے میرے خطاب تے تھکے پہ ہو تے بڑے بڑے جل خطیب تے سجے ایک کھبے انہاں دا خطاب تے جو ہونا ہے جل تے تسی کیوں بھائی تو پھر قرآن سنا دیں سورت بعد مکان سبحان بسم اللہ الرحمن الرحیم میں تے یارو اس گلدان چھوڑ کڈ لیا دنیا دے نہ تاجرہ کے غور کھٹ لیا کھٹیا تے سب کچھ اس نے جس پڑھ لیا قرآن کھٹیا تے سب کچھ اس نے جس پڑھ لیا قرآن تیرے کرم نہ لا گیا اج تیرا اے غلام سونا تیرا کعبہ تے سونا تیرا نام تیرے کرم نہ لا گیا اج تیرا اے غلام اللہ اکبر کبیرہ میرے نبی دی ساری زندگی نیکیاں دے نال عبارت مشن مکمل ہو گیا رب العالمین نے کی فرمایا اذا جاء نصر اللہ والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا سوڑیوں مکہ فتح ہو گیا لوگ فوج در فوج اسلام اندر داخل ہو رہے ہیں فسبح اللہ دیا سنامہ بیان کرو نا سبحان اللہ دا ذکر کرو نا فسبح بحمد ربک اللہ دیا حمدہ بیان کرو نا الحمدللہ دا ذکر کرو نا واستغفرہ اللہ کو اپنے گناہاں دی معافی منگونا اور سنو میں بات ایک اور سمجھا دیا جو میرے نبی علیہ السلام نماز واسطے کھڑے ہوں دے دیکھی کیا کر دے اللہم باعد بینی و بین خطایا کما بعدت بین المشرق والمغرب اے عرشہ والے ربا میرے اور میرے گناہاں دے درمیان اتنی دوری پیدا کر دے جنہیں مشرق تو مغرب ہے اور مسلمانوں میرے پیر دانتے گناہ کوئی نہیں سی میرے پیر دانتے جرم کوئی نہیں سی میرے پیر نو اللہ دے خوف دا اظہار ہے اور تمہیں شرمندہ ہو جایا کرنا تمہیں ڈریا کرنا اللہ دے عذاب تو ڈریا کرنا اللہ کو اکبر کبیر عرش والا رحمان کی کہہ رہا واستغفرہ سوڑیوں استغفار کرو انہو کان توابا کیونکہ عرش والا رحمان تواب ہے تواب دے دو مانے جڑا گناہگار نو توبہ دے تو پھینک دے دے وے گناہگار دے گناہاں نو معاف کر دے وے اللہ اکبر کبیرہ پھر میں آخری جملے کہہ دیا حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے جیڑے دن دا پڑے آئے اسا رب دے قرآن نو چھوڑ پرا غور کوئی کتاب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے نبی دے صحابہ میرے اکھیاں دے تارے نے حسن و حسین سانو جان تو وے پیارے نے حسن و حسین میرے اکھیاں دے تارے نے حیدر قرار سانو جان تو وے پیارے نے اے جنتی نواب نے اے جنتی نواب نے نواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے واہ واہ واہ